تمدري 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 مدر صاحب ہو جائے گی او جی بکری کر سوال آن مدر تمدر نادا سرگل لو بکری مغلونا بکری کشمی کیا وہاں دے مغلونی آلے کیا وہاں دے تمدری مدر صاحب بکری کر سوال حال ارد بھئی تمدری والی وہاں دے تمدری چادری آمار شہدہ سرات بلی لڑا کیا بات ہے توجہ اے بھائی اے بھائی ہائے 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 چادری آمار